خطاب فرما رہے تھے استاذ العلماء استاذ القرآ حضرت مولانا قاری محمد ادریس ثاقب صاحب۔ تمام احباب دل جمی سے تشریف رکھیں۔ عظیم باپ کا عظیم بیٹا، عظیم مذہبی سکالر، انجینئر ڈاکٹر علامہ ابتسام الہی ظہیر صاحب اللہ کے فضل و کرم سے تھوڑی دیر تک پہنچنے والے ہیں، اور اسٹیج دوتے موجود شخصیت انداز یزدانی، شیر ربانی، قاری عنایت اللہ ربانی صاحب توڑے سامنے اسٹیج تے موجود نے، اور مناظر اسلام، خطیب اسلام، خطیب عرب و عجم حضرت مولانا سید سبتین شاہ صاحب نقوی کے شاگرد رشید قاری محمد یاسین ساجد نقوی صاحب وہ بھی توڑے سامنے اسٹیج تے موجود نے۔ انداز شیر پنجاب حضرت مولانا اسداللہ خان سبحانی صاحب اللہ کے فضل و کرم سے وہ بھی تشریف لا چکے ہیں۔ تمام احباب دل جمی سے تشریف رکھیں۔ ربانی صاحب کے خطاب سے پہلے میں نعت کے لیے دعوت دیتا ہوں محترم بھائی صفی الرحمان کو کہ وہ آئیں اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کریں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب سے پہلے حمد باری تعالیٰ اور اس کے بعد نعت پیش کر کے اجازت چاہوں گا۔ جس رستے تو سنت دی مہک آوے، جس رستے تو سنت دی مہک آوے، اس رستے تے چلنا چاہیدا ہے۔ جس رستے تو سنت دی مہک آوے، اس رستے تے چلنا چاہیدا ہے۔ جیڑا پاک نبی دی توہین کرے، جیڑا پاک نبی دی توہین کرے، انہوں سولی تے ٹنگنا چاہیدا ہے۔ پاویں رس دیئے دنیا تے رس جاوے، کلے اللہ تو منگنا چاہیدا ہے۔ چھڑ کے جہان سارا، چھڑ کے جہان سارا، کلے رب نال لایا۔ کہہ دو سبحان اللہ۔ چھڑ کے جہان سارا، کلے رب نال لایا۔ سو رب دی لاج رکھ لئی، سو رب دی لاج رکھ لئی، ہر تھان تے میرے سایاں۔ چھڑ کے جہان سارا، کلے رب نال لایا۔ کیوں کھپ دے کیوں کھپ دیو طبیبو، کیوں کھپ دیو طبیبو، کیوں کھپ دیو طبیبو، میں بیمار مصطفیٰ، حدیثاں نبی دیاں نے، سنتا نبی دیاں نے، میرے مرض دیاں دوائیاں۔ چھڑ کے جہان سارا،
رب نال لائیاں چھڈ کے جہان سارا کل رب نال لائیاں اللہ دے در تے جا کے اللہ دے در تے جا کے مانگ دے نے تاجاں والے اللہ دے در تے جا کے مانگ دے نے تاجاں والے ودنے سکندری تو ودنے سکندری تو سونے دیاں کدائیاں چھڈ کے جہان سارا کل رب نال لائیاں ہے پیار مصطفیٰ دا ہے پیار مصطفیٰ دا سرمایہ زندگی دا ہے پیار پیار مصطفیٰ دا سرمایہ زندگی دا کی کرنا دولتانو کی کرنا دولتانو کی کرنیاں کمائیاں چھڈ کے جہان سارا کل رب نال لائیاں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے چند جملے کہ مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیا تے بہارا مل گئیاں کملی والا آیا تے بہارا مل گئیاں کہ مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیا تے بہارا مل گئیاں کہ آؤ اج رل کے ذکر حبیب کریے آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے اپنا بلندی تے نصیب کریے اے جنتانو جاون لئیے راواں مل گئیاں جنتانو جاون لئیے راواں مل گئیاں کملی والا آیا تے بہارا مل گئیاں عمر صدیق دی تو شان ویکھ لے عمر صدیق دی تو شان ویکھ لے جنت چ انہاں دے مقام ویکھ لے جنت چ انہاں دے مقام ویکھ لے کہ سجے کھبے نبی دے نال تھاواں مل گئیاں سجے کھبے نبی دے نال تھاواں مل گئیاں کملی والا آیا تے بہارا مل گئیاں مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیا تے بہارا مل گئیاں آمینہ لکھاں ہون تینوں مبارکاں آمینہ لکھاں ہون تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا آمینہ لکھاں ہون تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا دنیا دا ذرہ ذرہ دنیا دا ذرہ ذرہ دنیا دا ذرہ ذرہ جگمگا اٹھا دھرتی تے جو خیر الانام آ گیا آمینہ لکھاں ہون تینوں مبارکاں
تیرے گھر نبیاں دا امام آ گیا کعبے وچ نمازاں مل کے سارے اج پڑھو کعبے وچ نمازاں کھل کے سارے اج پڑھو عمر جو بن کے آقا دا غلام آ گیا آمینہ لکھاں ہون تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا السلام علیکم